محبت رسول ہے بھی خیر کہ جنہ نال میرے نبی علیہ السلام نے محبت کیتی خے انہ نال محبت کری جائے انہ نال محبت کرو جنہ نال میرے نبی علیہ السلام نے محبت کیتی خے او غستیاں خن میرے نبی علیہ السلام دے یاران دی جماعت میرے نبی علیہ السلام دی جماعت یار دوست میرے نبی علیہ السلام دے پروانے دیوانے اس وقت آؤ اپنی نوجوان نسل نو سمجھاؤ اے کالجہ یونیورسٹی اندر پڑھنے والے انہاں دے دماغا نل کس طرح کھیلیا جا رہا ہے سوشل میڈیا تے بیٹھ کر کے مرزا محمد علی جلمی جیسے لوگ اسی سننے خاں بات اسی شیطان دی بھی سنی ہے اسی لوگاں دی سننے خاں بات ادوں تلک سنا گے جدوں تلک بات سچ ہے حق ہے لیکن جدوں بات میرے نبی دے یاران تے بات آئے گی اللہ دی قسم ایسے بدبخت دی زبان بند کرانگے بڑھتا پڑھتا زبان درازیاں کردہ امیر معاویہ تلک آیا امیر معاویہ تو سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ تک آیا ہونے پڑھتا ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ سلام اللہ علیہا صلوات اللہ علیہا کروڑ بار رضی اللہ تعالی عنہ تے زبان درازی کر دیا ہے اپنے بچیاں نو سمجھاؤ نوجوانوں خدا دا واسطہ ہے اللہ دی قسم ہے تیرا ایمان ادو مکمل ہے محبت رسول ہے محبت صحابہ ہے کیوں محبت صحابہ ہوئے گی تیرا ایمان بچے گا تیرا قرآن دے گواہ صحابہ تیرے ایمان دے گواہ صحابہ وضو دے گواہ صحابہ نبی دیاں نمازاں دے گواہ صحابہ نبی دے تہجداں دے گواہ صحابہ نبی دے قیام دے گواہ صحابہ نبی دے وضو دے گواہ صحابہ نبی دی تلاوتاں دے گواہ صحابہ نبی دے سفر دے گواہ صحابہ نبی دے سفر دے حضر دے گواہ صحابہ نبی دے جنگاں دے گواہ صحابہ اگر صحابہ دے ایمان تے شک جاری ہو گیا شروع ہو گیا وضو گیا نمازاں گئیاں تلاوت گئی قرآن گیا جدوں قرآن اور تلاوت قرآن نہیں رہ گیا نمازاں نہ پہنچیاں دس تیرا تے میرا ایمان کیویں سلامت رہے گا نہیں سلامت رہ سکتا اللہ دی قسم تے آؤ معاشرے اندر دیکھو اللہ دی قسم جنہ کول صحابہ نہیں ہے نا انہاں کولو ایمان نہیں ہے اور بولو انہاں دے کولو صحیح ایمان پہنچے ہے انہاں کولو وضو ہے انہاں کولو قرآن نہیں ہے اے انہاں کول ہے جڑے نبی دے صحابہ نال پیار کرنے والے ہیں محبت رسول دا بھی تقاضا ہے کہ نبی دے یاراں نال محبت کرو تے جڑا نبی دے یاراں تے زبان درازی کرنے والا ہے تے انہوں انشاءاللہ تعالی ساڈے علماء کرام موجود ہیں تو اتنا سچا ہے مناظرے دے چیلنج ہیں مباہلے دے چیلنج ہیں کروڑاں دی آفر تیرے سامنے ہے بیل تو باہر نکل کر میرے علماء دے نال مناظرے میں ادنا جیا فقیر خاں مباہلہ کرنا ہے اللہ دی قسم کر میں حاضر ہاں صحابہ دی عظمت آ کر مباہلہ سی حاضر ہاں انشاءاللہ لیکن اللہ دی رحمت نہ جدوں تک ساڈا ایک بچہ بھی زندہ ہے نا توحید والا اللہ دی قسم انشاءاللہ اسی صحابہ تے زبان درازی کرنے والیاں دی زبان نو گدی اندر کھچ دے رہا گے انشاءاللہ اللہ کو دعا ہے کہ اللہ سخی میں نے اندر سمجھنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ویرا بھی شہید ہو گیا آج بیٹے دیاں خون خبراں آئیاں بیٹا بھی شہید ہو گیا ایک گھر دے اندروں 4 لاشیں اٹھ رہے گئے یار اللہ نہ کرے کسی ایک محلے دے اندروں بھی 4-5 لاشاں اٹھیں لوگ آدھے نے قیامت برپا ہو گئی ہے ایک گھر دے 4 مرد اللہ دے کول پہنچ چکے ہیں مگر جگرا قے صحابی ادا اللہ اکبر سن کر کے آدھی ہے الحمدللہ کسے کے آمائی بچے تیرے انہاں شہادت پائی کہنے لگی الحمدللہ ہویا اے فضل الہی کیسی گری مبارک خوشی جس دے اندر جائے اللہ دیتے میں چاہ پالے اج کم نبی دے آئے
اللہ اللہ اکبر کبیرہ دناریا ویدیے میرا پاک پیغمبر نظر آ جاوے، میرے پاک پیغمبر علیہ السلام تے